ہوں میں تمہیں یہ دسنا چاہنا کہ فتنہ خطرناک کنا ہوتا ہے۔ رات دے 2 بجے میں تقریر کرنی تمہیں فتنے دی گالی کیوں سنا دیا، کوئی اور کیوں نہیں سنا رہا، کوئی چوریاں لوڑیاں سنا دیتا، تمہیں فتنے سنان دا معنی کی، تمہیں فتنہ سنان دا معنی صرف ہے کہ خطرناک بڑا ہے۔ کیڑا خطرناک ہے وہ دلی ایک مثال تے غور کرنا پڑے گا۔ گاہکا دیا لمیاں لینا لگیاں نے تے گاہکا چ مصروف تہاڈی اذان بھی لنگ گئی، جماعت بھی لنگ گئی، یہ تہاڈی دکان بھی فتنہ ہے، کاروبار بھی فتنہ ہے، تے گاہک بھی سارے فتنہ ہے۔ یعنی ہر کوئی چیز جڑی بندے نو اللہ اور اللہ دے رسول تو دور کر دے وہ کی ہے فتنہ۔ انما اموالکم و اولادکم فتنہ، یہ میں تو فتنے دا معنی دسیا ہے۔ امید ہے کہ آج تو بعد ہون تو فتنہ پہچانا لگیا مشکل نہیں آئے گی، تانوں پتہ لگ جائے گا فوراً کہ ہے شاہ فتنہ۔ ہوں میں تمہیں یہ دسنا چاہنا کہ فتنہ خطرناک کنا ہوتا ہے۔ رات دے 2 بجے میں تقریر کرنی تمہیں فتنے دی گالی کیوں سنا دیا، کوئی اور کیوں نہیں سنا رہا، کوئی چوریاں لوڑیاں سنا دیتا، تمہیں فتنے سنان دا معنی کی، تمہیں فتنہ سنان دا معنی صرف ہے کہ خطرناک بڑا ہے۔ کیڑا خطرناک ہے وہ دلی ایک مثال تے غور کرنا پڑے گا۔ کدی تسی گولی ویکھیے، گولی بولو، گولی تو مراد پیناڈول گولی نہیں، گولی تو مراد گولی ہے جڑی ویپن چ استعمال ہوتی، گن چ استعمال ہوتی، پسٹل اندر، وہ ویکھیے نا، بولو، ڈاری گیا گولی تو، چلو گولی تو ڈر گیا تو تانوں کو اور شاید ہی گل کر۔ اچھا سرخی کدی ویکھی جی کدی ہون رہے ہو خوش ہو گئے، ویکھی کہ نہیں دسو گل، بولو ہون رہے ہو، حالات تسی لے آکے دیں دے ہو تسی بول دیں۔ سرخی ویکھیے نا، جڑی گوڑی تے سرخی انہاں دونوں دی شکل ہی کوئی بیٹھے تسی بدو آنے دی اس مسجد سین اندر ہی رہو، لیکن خیالات اندر دونوں چیزاں سامنے کر لو، گوڑی بھی تے سرخی بھی۔ جدو تسی گوڑی تے سرخی دونوں چیزاں اپنی آنکھاں دے سامنے کی تیاں تے تانوں کی پتہ لگا، کی نتیجہ نکلیا کہ گوڑی تے سرخی دونوں دی شکل ہی کوئی، کیوں بھئی یہ ہے کہ کوئی بولو، ہاں گوڑی کس لئے بڑی سنع للقتل، گوڑی بڑھائی گئی ہے قتل واسطے، گوڑی کا دلی بڑھائی گئی، بولو بندہ مارن واسطے، تے سرخی کا دلی بڑھائی گئی ہے سنع للفتن، سرخی بڑھائی گئی ہے سوال۔ اچھا سرخی دا یہ معنی میں نہیں سی ہوتا، میں پوچھا سرخی کا دلی بنائی گئی ہے تو فرمانا خوبصورتی آستے ویلو جی رات دے 2:10 میرے مطالعے اضافہ پہ ہوتا ہے، سبحان اور جیو ماشاء لو جی سرخی دا ہے معنی میں کسی کتاب سے نہیں لپیا، پر آج بدوانے دی تاریخی مسجد ماشاءاللہ علم اضافہ ہے، اللہ تعالیٰ برکت دے، اچھی گل ہے۔ بہرحال سنع للفتن، سرخی بڑھائی گئی فتنے واسطے، کہتے واسطے عورت اپنے ہونٹا دے لگائے تے ننگے میں بازار نکلے تے جتوں لنگ دی جائے مردان لٹو بنا دی جائے، عورت اپنے ہونٹا دے لگائے بے پردہ ہو کے جتوں گزر دی جائے، لوگوں نے اپنی طرف مائل کر دی جائے، ممیلات مائلات، سرخی بڑی ہیں فتنے واسطے۔ کئیاں دنانیاں ہونٹاں تے سرخیاں لا کے بڑے بندے مروا چھڑے،
کئی دنانیاں ہونٹا دے سرخی لا کے بڑے بندے دے ایمان گوا دیتے. سرخی بڑی فتنے واسطے اور گوڑی بڑی قتل واسطے. انہاں نقصان گوڑی نہ کر دیئے نہ کیتا ہے جتنا نقصان سرخی کر دیئے تے ہون تائیں کر رہی ہے تے ایندہ کرے گی. گوڑی نال ایک بندہ مرد ہے, سرخی نال کئی بندے مر جاتے ہیں. اور گوڑی نال ایک بندے دا جنازہ نکل رہا ہے, سرخی نال کئیاں بندیاں دے حیات دا جنازہ نکل جاتا ہے. گوڑی نال ایک بندہ مرد ہے, سرخی نال پوری قوم ماری جا سکتی ہے. وَالْفِتْنَةُ أَشَدُّ مِنَ الْقَتْلِ وَالْفِتْنَةُ أَشَدُّ مِنَ الْقَتْلِ. اتنی شدت قتل بچ نہیں ہوندی جتنی شدت فتنے بچ ہوندی. دوسرے مقام تے فرمایا وَالْأَكْبَرُ وَالْفِتْنَةُ أَكْبَرُ مِنَ الْقَتْلِ. اتنا بڑا قتل نہیں ہوندہ جتنا بڑا فتنہ ہوندہ ہے, یعنی اونا نقصان قتل نہ نہیں ہوندہ جتنا نقصان فتنے نہ ہوندہ ہے. اتنا خطرناک فتنہ. میرا خیال ہے بھی تاہوں فتنے دا خطرناک ہونا سمجھ آگے آگے کہ نہیں جنہیں یاد دے کٹی اور سرگی پوڑر دی مثال دے ہاں آگے. چلو شکر, چلو جی دو گلہ ہوں. ہونا بڑی گل میں ایک گل تاں کر رہا ہوں کہ جڑا ٹائم ہے نا, اس ٹائم گل سمجھنی نہیں ہوگی تے سمجھانی نہیں ہوگی. بہرحال تاں میں ایک ایک کر کے الگ الگ کر کے گل تمہیں سمجھا رہے ہیں. دو گلہ میں تمہیں سمجھا دیتی ہوں. ہن تیسری گل, پہلا تمہیں میں دسیا بھی فتنہ کہیں دے کہ انہوں نے, دوسرا میں تمہیں دسیا کہ میں تاں نہیں کر رہے کیونکہ بس کوئی وقت زیادہ ہو گیا ہے, ورنہ یہ موضوع بڑا ضروری. اس وقت دی سب تو اہم ضرورت جڑی ہے وہ اے ضرورت ہے کہ اسے سمجھئے کہ فتنہ کہیں دیکھ لیں. بہرحال دو چیزاں. تیسری چیز ہے کہ کدی فتنہ نیکی دے رستے تو نہیں آتا ہے. ضروری نہیں کہ ہر فتنہ برائی والے پاسوں آئے نا, کدی فتنہ نیکی والے پاسوں آتا ہے. کدی لوگ کئی کام نیکی سمجھ کے کر رہے ہوندے نے لیکن وہ نیکی نہیں ہوندی, وہ فتنہ ہوندہ ہے. بلکہ اللہ دی زمین تے سب تو پہلا فتنہ, سب تو بڑا فتنہ اور سب تو خطرناک فتنہ آیا ہی نیکی دے رستے سے. وہ کیڑا فتنہ ہے ذرا توجہ کر. میری اور تصادی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دی نادر ہونے والا اللہ دا قرآن بیان کر دائے. فرمایا کل نفس ذائقۃ الموت وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً. فرمایا کائنات دے لوگو اسی تانوں ضرور آدماواں گے, اسی تواڈی آزمائش کران گے, آسانیاں نال بھی پریشانیاں نال بھی. حضرات محترم اللہ پاک نے لفظ فتنہ تے لفظ خیر دونوں جوڑ کے بیان کیتا ہے. فرمایا بالشر والخیر فتنہ. اللہ اکبر. اللہ خیر تے فتنے کو جوڑ کے بیان کرتا معنی کیا ہے؟ معنی ہے یہ کہ کدی فتنہ بھلائی والے رستے تو آتا ہے, نیکی والے رستے تو آتا ہے. اللہ اکبر. اللہ دی زمین تے سب تو بڑا فتنہ نیکی والے پاسوں آیا. بھلا کیوں آیا؟ حضرت نوح علیہ السلام کا دور ہے. حضرت نوح علیہ السلام دے دور دے 5 نیک بندے, اللہ دے 5 نیک بندے. اللہ ایک دا نام وقت ہے, ایک دا نام سوا ہے, ایک دا نام یعوق ہے, ایک دا نام یعوس ہے, ایک دا نام نصر ہے. یہ اللہ دے 5 نیک بندے 5 نیک بزرگ گزرے نے. اللہ دی عبادت کریا کر دے سن.
عبادت کرن دا طریقہ کی سی جدو عبادت کرن پیندے اپنے بچیاں نو نال بٹھا لیندے اپنے بیٹیاں نو کول بٹھا لیندے تاکہ انہوں نے بھی اللہ دی عبادت دا شوق پیدا ہو جائے جدو باپے فوت ہو گئے بزرگ دنیا تو چلے گئے انہاں دے جان تو بعد انہاں دی اولاداں جدو اللہ دی عبادت لئی بیٹھیا کر دیاں انہاں دی اولاداں نو اپنے باپیاں دی یاداں دی یار میں اتنی اللہ دی عبادت کردا ساں کہ میرے ابا جی میرے نال بیٹھیا کردے سن انہاں نال اللہ دی عبادت کرنی نالے اپنے ٹر جان والے بزرگاں نو یاد کرنا ایک دن جو ہویا وہ یاد پہ کردے سن اللہ دی عبادت بھی کردے سن تے نال نال اپنے بزرگاں نو یاد بھی کردے پے سن اپنے باپیاں دیاں گلاں پہ کردے سن تے اچانک ایک مولوی آ گیا داڑھی بھی بڑی پیاری سی ہوئی تے جناب ٹوپی بھی بڑی سونی لئی ہوئی اور جبہ کبہ بھی بڑا پیارا پایا ہویا ہاتھ وچ کھوٹا بھی چنگا پکڑیا ہویا تے جناب چہرہ بھی بڑا نورانی بنایا ہویا مولوی بن کے آ گیا اچھا تسی دسو نا یہ مولوی ہے گا کہ نہیں اجڑا آیا ہے یہ واقعی مولوی نہیں یہ کون پڑا اے شیطان جے پتہ لگا کہ تو مولوی ہوندے نے وچوں وچوں شیطان ہوندے نے کہ تو مولوی ہوندے نے بچ کے رہنا ہے ویکھنا پینا ہے پرکھنا پینا ہے غور کرنا پینا ہے ہر پاک والا مولوی ہوندا بولو کئی مولوی نہیں ہوندے پکاں دے وال وچ بندے نو ولیٹنا جاندے نے اللہ اللہ حضرات جی وقار ہے بھولنا جانا پگا تے ہمیں بھولنا جانا کھونڈیاں تے کھونڈی دا بڑ پا کے کھج کے لے جان گے مارنا جانا بڑیاں بڑیاں گڑیاں تے گڑیاں دیاں ٹکیاں جتوانوں بند کر کے لے جان گے ہر پگڑی والا مولوی نہیں ہوندا ہر سر تے کیپ پان والا مولوی نہیں ہوندا ہر سنی واسکر پان والا مولوی نہیں ہوندا کئی ویکھڑ وچ مولوی ہوندے نے لیکن وچ شیطان ہوندے نے شیطان آیا مولویاں دا مکمل روپ دار کے آیا آ کے کہندا بچو تواڈے بزرگاں دی یاد آندی ہے انہیں آکھیا بڑی یاد آندی ہے میں تانوں ایک طریقہ دسنا وا کی طریقہ ہے آخر 5 بت بنا لو 5 مورتیاں بنا لو 5 شکلاں بنا لو اور انہاں 5 دے نام اپنے باپیاں وال رکھ لو اے فاتح اے سوائے اے یعوز اے یعوب اے نصر کہ جدو اللہ دی عبادت کر لگو نا انہوں نے اپنے کول بٹھا لیا کرو تے تانوں جدو یاد آئے نا تو اس مورتی وال دیکھ لیا کرو ہوئے گا کہ تہاڈی فیلنگ کم ہو جائے گی تہاڈی جدائی دا درد بڑھیا جائے گا انہاں آکھیا مولوی صاحب گل تے بڑی چنگی پہ کردے نے مشورہ بڑا سونا پہ دندے نے انہاں ناڑی مورتیاں بنا لیاں حالانکہ انہاں نوں چاہیدا سی مولوی نوں پوچھ لے مولوی جی یہ جڑی گل تسی دسدے پئے ہو ایدی کوئی دلیل بھی تہاڈے کول ہے کہ کوئی نہ دسو دلیل پوچھنی چاہیدی سی کہ نہیں دلیل پوچھ دے بھی جڑا کام تو سانوں دسو ایدی کوئی دلیل بھی ہے کہ کوئی نہ یہ جڑا تو کام سر جڑے کام تے لاؤں ایدی کوئی سانوں لجکلی دلیل تے پیش کرنا لیکن انہاں آکھیا دلیل پوچھن دی لوڑ کوئی نہیں کتے مولوی صاحب دلیل پوچھن لگیاں ناراض ہی نہ ہو جان لو جی پیر صاحب نے دلیل پوچھئے پیر صاحب کی ناراض ہی نہ ہو جان اس وقت قاضی لوڑے دلیل پوچھن دیا نہیں دستار کی ہر تار کی تحقیق ہے لازم کہ ہر صاحب دستار معدد نہیں ہوتا دلیل پوچھنی چاہیے پمیں کوئی راضی ہو بیتے پمیں کوئی ناراض ہو بے ڈرنا چاہیے بولو ڈرنا کوئی نہیں ڈرنا صرف رب کڑو رب دا بندہ بن جا بندیا بندیاں تو نہ ڈریا کر پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کر پاک نبی دا اے فرمانے
اللہ اللہ کریا کر او خالق او مالک سب دا اس دا نام پکاریا کر تیرا رہبر پاک نبی اس دی ذات پہچانیا کر رب دے در نو چھڑ کے سر نو قبراں تے نہ دریا کر پاک نبی دا یہ فرمانے اللہ اللہ کریا کر اللہ کو اکبر اللہ ہویا کیے انہاں پانچ بت بنا لے رکھ لے بات کر لگیا کول بٹھا رہے سن لوگوں وقت گزریا دور گزریا زمانہ گزریا حالات گزرے جگہ بدلی ایک وقت ہے لوگوں نے پتر چکے اپنے اگے رکھ لیا اللہ نے چھڑ دیتا رات تو پوجنا شروع کر دیتا منات تو پوجنا شروع کر دیتا بدوانی دے باسی اپنے جگہ رتوان والے آؤ اللہ دی زمین تے جڑا پہلا فتنہ آیا یہ فتنہ ایڈا کامیاب ہویا شیطان دی لائی تیلی ایڈی کامیاب ہوئی شیطان دا لایا فتنہ ایڈا کامیاب ہویا آج تک کے کامیاب ہے آج بھی لوگوں قبران دا طواف نیکی سمجھ کے کرتے ہیں آج بھی لوگوں قبران تے سجدے نیکی سمجھ کے کرتے ہیں آج بھی لوگوں قبران تے مٹی خاک صفا سمجھ کے چکتے ہیں آج بھی لوگ مدارہ تنمک چکے اپنا وقت بلند پہ کرتے ہیں اللہ سوڑیا یہ نیکی کر دے پہنے فرمایا کوئی نہ اللہ پھر کی کر دے فرمایا کل حالو نبتیکم بالاخسرین اعمالا الذین ضل سعیہم فی الحیات الدنیا وهم یحسبون انکم یحسنون صنعا اولئک الذین کفروا بآیات ربہم ولقائہ فحبطت اعمالہم فلا فرمایا جڑا کام نیکی سمجھ کے پہ کرتے نے یہ نیکی کوئی نہیں کل قیامت والے پھر سے نماز تے تراتو بھی نہیں لگانا بغیر حساب تو جہنم جو سلط دینا ہے اللہ کی زمین پہ سب سے پہلا فتنہ نیکی کے رستے سے آیا اس واسطے ہر نیکی نہیں ہوتی اور ایک اور غلط فہمی ذہن چاہیے ہوگی تسی کہو گے لو جی پھر پتا کیویں لگے گا بھی نیکی کے لیے تے فتنہ کیڑا ہے کیونکہ ہر نیکی نہیں پھر سانو پتا کیویں لگے گا کہ اے نیکی ہے تے یہ فتنہ ہے یہ پتا کیویں لگے گا میں تانوں دسنا میں کس مرض دا علاج ہے میں دسنا نیکی کیڑی ہوندی ہے تے فتنہ کیڑا ہوندا ہے یاد رکھ لو حضرات ذی وقار جڑی نیکی ہوئے گی او دی دلیل یا قرآن چ ہوئے گی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان چ ہوئے گی تے جیدی دلیل رب دے قرآن تے کملی والے دے فرمان نہیں اور نیکی ہو سکتی اور نیکی نہیں ہو سکتی اللہ اکبر اللہ لہذا پہلا مسئلہ میں تو انہوں سمجھا دیتا ہے کہ کدی جناب فتنہ نیکی دے رستے تو آتا ہے اور تو میں دوسرا مسئلہ سمجھا یہ دروازہ کیڑا ہے یہ بوہ کیڑا ہے جیسے بوئے تو سارے فتنے آندے پہن آپ اپنا بوہ ہی بند کر دے رہے ہیں دروازہ ہی بند کر دے رہے ہیں تاکہ فتنے آنی بند ہو جائیں کیوں بھی گل صحیح کی نہیں آؤ ہاں پر دروازہ لبی فتنے اندر دروازہ کیڑا ہے سننا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات تھکتا نہیں گئے ہو بولو جے تھکے ہو تو تانو چاہ پیا بھی ہے بار صاحب بیٹھ کدھے آنکھاں میں آنکھاں میں نے آنکھاں میں ایک گل سٹیج تے کہنی پوچھو آنکھاں کے نہ آنکھاں اچھا اللہ آخر کہندے آنکھ دیو آخر میں نے پوچھا کتھے نے شاہ جی اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باپتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال انہاں میں وقت آکھیا جی کوئی گل نہیں جی پھر جڑے اپنے ہون کدی کدی ہو ہی جاتا ہے نا یہ مطلب میں بھی پیارا ہی ہے نا تہاڈا انشاءاللہ میں بھی انشاءاللہ پھر اتری یہاں آؤں
اللہ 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 توجہ کرنا خضرات چیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باپ ای دروازہ نبی فطری دا حضرات چیزی وقار دروازہ گھڑائے فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ فرمایا کائنات دے لوگوں جنہیں دونہ لوگوں مطاعت ہو جانا چاہیے خبردار ہو جانا چاہیے متنبی ہو جانا چاہیے اللہ کنا لوگوں فرمایا جنہیں میرے پیغمبر دی مخالفت کر دینے جنہیں کہیں دینے یہ جی کرنا گے تے کی ہو جائے گا اللہ دے نبی پاک نے دو ہی نہ کی دیا جی تین کرنا گے تے کی ہو جائے گا ایتھے ہاتھ نہیں جی ایتھے باننا گے تے کی ہو جائے گا کندے نل کندہ پیر نہ بڑھا گے تے کی ہو جائے گا اچھی آمین نہ کھانگے تے کی ہو جائے گا پر ساتھ چاڑیاں کر لانگے تے کی ہو جائے گا عدات تھوڑا جب آتا کر لانگے تے کی ہو جائے گا کلمے چے دو لفظ بدا لانگے تے کی ہو جائے گا کی ہو جائے گا کی ہو جائے گا میں لوگا تو پوچھنا کی ہو جائے گا اللہ کو پوچھنے آؤ اللہ سنے آؤ تو سیدھے سنا اگر یہ لوگ باتا کھاتا کر لانگے تے کی ہو جائے گا اللہ فرماتے نے ان تصیبکم فتنہ یہ لوگ فتنے چ مبتلا ہو جان گے یہ لوگ بٹ جان گے رب جسی وقار تاریخ اس باپ دی گوائے جدو سی اللہ دے پیغمبر دی گل منیا کر دیساؤ وہ سی ایک ہندے سا ایک مسجد ایک کتاب ایک فتوہ ایک مولوی ایک مسئلہ ایک انداز ایک طریقہ ایک اذان ایک درود ایک ہر چیز ایک جدو دا نبی پاک اسلام کا دامن چھڑ دیتا ہے کوئی 73 بن گئے نے تے 72 بن گئے نے اے وہابی ہے بریلوی ہے دیوبندی ہے فلانا ہے شیعہ یا قادری ہے سور وردی یا گلندری کے یا نزدی ہے اللہ دی وقار طرح طرح دے لیبر لگا لے گیا نے طرح طرح دے انداز بڑھ گیا نے ہر کو بندہ اپنیاں گلہ چمکان دے بیٹھے بجا کیے بجائے بیٹے کملی والے دا دامن چھڑ دیتا ہے جدو اللہ دے پیغمبر دا دامن بندہ چھڑ دے میں پھر بندہ فتنیت مبتلا ہو جاندہ ہے نا اللہ اکبر اللہ آپ فتنیاں دا دروازہ بند کریے رڑ کے فتنیاں دا دروازہ کیویں بند ہوئے گا نہ تیری چلے گی نہ میری چلے گی نہ وہابی دی چلے گی نہ بریلوی دی چلے گی نہ دیوبندی دی چلے گی نہ شیعہ دی چلے گی نہ سہروردی دی چلے گی نہ گلندری دی چلے گی نہ کسی دی بنی جائے گی نہ میری دی بنی جائے گی منی صرف کملی والے دی جائے گی رواج صرف کملی والے جاؤ اصول صرف کملی والے جاؤ طریقہ صرف کملی والے جاؤ سیکھا صرف کملی والے جاؤ انداز صرف کملی والے جاؤ شریعت صرف کملی والے جاؤ حکم صرف کملی والے جاؤ آرڈر صرف کملی والے جاؤ روز ثابت تھلے پیر سارے تھلے رحمت سارے تھلے مرشد سارے تھلے جدی نشین سارے تھلے سید سارے تھلے امام سارے تھلے پیر سارے تھلے سجد سارے تھلے جدی نشین سارے تھلے بدی عالم سارے تھلے سجد زمینہ تھلے سجد اسمام تھلے سجد زمینہ دی مخلوقات تھلے سجد اسمان دی مخلوقات تھلے رات کے بعد اگر سب کے کوئی اچھا کھڑائے دیاں مینا کا دڑے گے دیو کھڑائے سارے تھلے کملی والا سب تو اچھا سارے تھلے بولو سارے بولو اب بولو سارے اجھے تھلے بیٹھے ہو سارے سارے تھلے سارے لاکھ دنیا بچ سونے حسن پر سابے دے تو تھلے لاکھ دنیا بچ سونے حسن پر سابے دے تو تھلے نبیاں بیچو اوندی لوگوں نبیاں بیچو اوندی لوگوں ہو گئی پلے پلے بولو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد کھول کے قرآن دیکھ شان میری پیر دا کھول کے قرآن دیکھ شان میری پیر دا نبیاں دی لڑی بیچوں موتی جی اخیر دا جے دیاں گلہ اسیاں کرتے جے دیاں گلہ اسیاں
अर्जियां करते ओ मेरे मदनी सरकार अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदना मुहम्मदिन अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदना मुहम्मदिन। मैंने हुण पता लगा है 2 बजे तो बाद बुढ़े भी जवान हो जाते हैं। अल्लाह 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 दुआ करो अल्लाह सल्ली साहब ने सेहत वाली लंबी जिंदगी अता फरमाए। अल्लाह अकबर। ये तमाम साथी तमाम जमात के अहबाब ये बड़ी मोहब्बत वाले हैं, आप भी बड़ी मोहब्बत वाले हैं। ये अल्लाह के दीन के साथ आपका मोहब्बत का सबूत है कि रात के पिछले पहर आप बैठे हुए हैं। शाह मैं आपकी बारगाह में दुआ करता हूँ अल्लाह इन सबको दुनिया आखिरत की तमाम भलाइयां नसीब फरमाए। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो करना कराओ। हज़रात दीवा फितनिया का दरवाजा बंद करना ते तरीका ही कोई है। सारे मेरे पैगंबर दे मगर लग जाओ। जिथे सोना बिठा दे बह जा, जिथे लगा दे वे लग जा, जिथे चला दे वे चल जा, जिथों रोक दे वे रुक जा, जिथे बिठा दे वे बैठ जा। सब तो बड़ी गल मेरे नबी दी गल, सब तो बड़ी दलील मेरे पैगंबर दी दलील है। मैं गल करा दलील मंग, कोई होर गल करे दलील मंग, लेकिन जब कमली वाले दी गल आ जाए दलील कोई नहीं, क्योंकि खुद नबी पाक बड़ी दलील ने। सब तो बड़ी बुरहान कमली वाला, सब तो बड़ी दलील कमली वाला, सब तो बड़ी अजमत कमली वाला, सब तो बड़ी गवाही कमली वाला। अल्लाह की मैनू कसम है जिथे आमिना का दुर्ले यतीम आ जाए मैं उठे किसी दूसरे को नहीं मानता। इज्जत सब दिए लकार सब जाए। मैं सारे इमामों की इज्जत करता हूँ। इमाम अबू हनीफा सलाम पेश करता हूँ, इमाम शाफी सलाम पेश करता हूँ, इमाम अहमद इब्न हंबल सलाम पेश करता हूँ, इमाम मालिक सलाम पेश करता हूँ। मैं तमाम आइम्मा इकराम की इज्जत का कायल हूँ, अदब का कायल हूँ, इकराम का कायल हूँ। लेकिन एक तरफ बात कमली वाले की हो, दूसरी तरफ बात इमामों की हो। मैं कमली वाले की बात को मानूंगा, अल्लाह के पैगंबर की बात को मानूंगा। क्यों? इसलिए क़यामत के दिन मुझसे ये नहीं पूछा जाएगा इमाम की मानी है या नहीं मानी, मुझसे ये पूछा जाएगा कमली वाले की मानी है या नहीं मानी। इसलिए आइए कमली वाले की बात मानिए। मैं सामने कुरान रख के कह सकता हूँ जब कमली वाले की बात को माना जाएगा आप हौज़े कौसर से होते हुए सीधे जन्नतुल फिरदौस में जाए। नारा तकबीर। शान मुस्तफा, सारे मुसलमान बैठे हो। शान मुस्तफा, मकाम मुस्तफा, अज़मत मुस्तफा, बुलंदी मुस्तफा, मसलक हक अली, मसलक हक अली, हाफिज़ बुनियामीन आदिल साहब। अल्लाह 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 अल्लाह। मैं भाभी हां। मैं कौन? तुसी कौन? और गल सुनो, मैं अल्हम्दुलिल्लाह अहले हदीस हूँ, मुझे अहले हदीस होने पर फख्र है। लेकिन मैं तानू नहीं कहना भाभी हो जाओ, मैं नहीं कहना भाभी हो जाओ। मैं तब ये कहना कि तुसी कुरान से अमल करो और नबी पाक अलैहिस्सलाम दी सही हदीस से अमल करो। मैं नहीं कहना तुसी कुरान से अमल करना शुरू कर दो, नबी पाक दी हदीस से अमल शुरू करना शुरू कर दो। तुसी ना भी सदा लोग आपे ही तानू कहना है की भला लोग आपे ही कहना है। हज़रात दी वकार कुरान हदीस फितनियां दा दरवाजा उधर बंद होएगा जिधर सारे कमली वाले दी गल बना। 2 गल्लां हो गई। हुण तीसरी गल समझ आ रही कि नहीं आ रही? थकता नहीं गया? मैं बार बार पूछ रहा, मैंने तुहाडा एहसास बड़ा है। अल्लाह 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 अल्लाह। और तीसरी गल तवज्जो करना, हज़रात दी वकार इस दौर दा सब तो बड़ा फितना केड़ा है भला? ओ प्यार आप है नजर उधर पे आप है इस दौर का सब तो बड़ा फितना है ए मोबाइल है, लेकिन है निका है। अरे जिड्डा निका है उड़ा दिखा है निका है, जिड्डा निका है उड़ा
اوڈا دکھایا جدے دور دا سب تو بڑا فتنہ موبائل ہے چھوٹا موبائل کئی بندے کہنے نے وڈا نے نکا رکھنا چاہیے نکا جدہ نکائے اوڈا دکھائے کیویں دکھائے حضرات دی وقار دو بڑا جدہ موبائل نکلیا ہویا جنیاں بندے دیاں دو انگلانے شاید انگلا بٹھیاں اڑتے موبائل دے تو بھی چھوٹا ہو گئے ایڈا سمارٹ فون بھی آگیا ہے ایڈا چھوٹا فون بھی آگیا ہے آوے لو گل رہ گئی ہر شاید ماشاءاللہ لو جی پڑھ دو کہ میرے ہاتھ جو ڈیکھی ہے کھڑا ہے اللہ اللہ میرا جو کٹا ہوگا اللہ خواہ اکبر اللہ توجہ کرنا فضلات تیزی وقار چھٹا نکائے اڑا دکھائے ایڈا موبائل نکا جا چھوٹا جا موبائل لڑکی نے لڑکی کو لے کے دیتا ہویا ہے وہ لڑکی نے جناب چھپا کے رکھے آئے کوئی پتہ نہیں مہانوں کے لئے کل موبائل ہے کوئی پتہ نہیں پیرے لئے کل موبائل ہے کوئی پتہ نہیں پراوارے لئے کل موبائل ہے چھوٹا جا چھپا لیں دیئے کوئی پتہ نہیں لگتا چھپ چھپ کے گناہ کر دیئے رابطیاں طریقیاں دے اندر کسی کو پتہ نہیں لگتا موبائل دا چھوٹا جویا نکا جویا رات جی وقار پھر پتہ کتن لگیا ہے پتہ ادھر لگتا ہے جدن جناب انہیں سارے کر دیاں دیانو شام دی چاہے دے اندر سون والیاں گوڑیاں ملا دیتیاں نیند والیاں گوڑیاں ملا کے سارے نو سلا دیتا اور جدو سارے سو گئے پھر جناب انہیں پورے گھر دا مال کٹھا کر لیا پیسے کٹھے کر لے اپنی ماں دیاں ٹھوبا بھی کٹھیاں کر رہیاں بن کے پک جناب ایک کٹھڑی بن لئی بن کے رات دے طریقی دے وچ کاند ٹپ گئی جی میں چور ٹپ جام دے رہے جی میں ٹکیٹ گندہ ٹپ دے رہے کل ٹپ کے نفس گئی پھج گئی اگلی دن جناب عدالت اندر جا کے بیان دے دیتے عدالت دے کائنات دے لوگوں پتہ ادھر لگا شریک کے موبائل دا جتن ماں دی جناب آن چلو داغدار کر گئی بھٹے باپ دی پگڑی زمین تے ڈگ گئی برا ماں دیا ناکا کٹ گیا برا بلار وچ نکل جو کہ نہ رہ گئے اس طریقے موبائل دا پتہ ادھر لگائے جتن کوئی عجیبی چاند چڑھ کے آئے پھر ماننا جڈا نکائے اٹھا دکھائے اللہ خواہ اکبر اللہ عزتاں دے جنازے پہلے کر دینے اس موبائل دی وجہ تو غیر ترٹیاں جاریاں نے اس موبائل دی وجہ تو بہو بیٹیاں گواہ کی دیاں جاریاں اس موبائل دی وجہ تو اللہ خواہ اکبر اللہ توجہ کرنا دراؤ اللہ تیزی وقارے جتنا نکائے وڈا دکھائے اور وڈے دی گل کر لینے وڈا موبائل وڈا ٹچ موبائل جڑائے نا یہ بھی بڑا وڈا فتنہ ہے جتو وڈا فتنہ کوئی نہیں میں کہہ رہی آج دے دور دا سب تو بڑا فتنہ موبائل ہے موبائل آگیا ہے میموری کارڈ آگیا ہے موبائل آگیا ہے فیس بک آگئی ہے موبائل آگیا ہے واٹسپ آگئی ہے موبائل آگیا ہے انسٹاگرام آگیا ہے موبائل آگیا ہے ٹویٹر آگیا ہے موبائل آگیا ہے یوٹیوب تے گوگل چل پہ ہے موبائل آگیا ہے نیمو آگئی ہے موبائل آگیا ہے میسنجر آگئی ہے اللہ تیزی وقارے کو موبائل دی وجہ تو کتنے ایپ تھے کتنے فتنے پہ چل دے پیانے نا اور میرے محترم دائیو جدو دا موبائل آیا ہے نا ایک اللہ بندے نے امام کا دشمن تے ہے ہی ہے میں انسان کی جان دا بھی دشمن ہے میرے توجہ جان دا بھی دشمن ہے بڑے بڑے بندے اکھاں خواہ بیٹھے اس موبائل کو بے خدیاں اور جناب میڈیکل دی رپورٹ دے مطابق پتہ لگ گئے اس موبائل بھی چلی کروانیاں جنہاں شواما نے جنہوں ریڈیو ٹیپ کیا جاتا ہے وہ اتنی خطرناک نے وہ انسان دے وجود نقصان پہنچا دیاں نے آٹا مرد بندے بنا دیاں نے برین کینسر دا سبب بڑھ دیاں جو بیماریاں وہ دی وجہ تو ساریاں بیماریاں پیدا دیاں پڑیاں نے ایسا دے نکے نکے بچے اپنی سکہ خراب کر بھر دینے موبائل دی وجہ تو آتا کہ نہ بندے تو تک آ گئی ہے بچہ روٹا پیوں بھی نکل جا ماں موبائل تے گانا لگا کوئی پکڑا دے دے گے وہ چھوٹا جب بچہ گانا سنتا چپ کر جاتا ہے ہولی ہولی بڑا ہوتا ہے نا وہی پیداوار میں جناب گانا شامل ہوتا ہے وہی گھٹی میں گانا آ جاتا ہے پھر بڑا ہو کے موبائل کو پسند کرتا ہے موبائل کی خاطر ماں باپ میں لڑ لگ پیندا ہے موبائل